کہ پڑھ بسم اللہ آغاز کرینا، اللہ پاک دا سوہݨا ناں ہے، جیہڑا کل کائنات دا مالک ہے، جیندا ذکر ہوندا صبح شام ہے۔ تے جس کن فیکون بݨا چھوڑی، پت بھیجی پاک کلام ہے، جیندے حکم تے سورج مڑ آندا ہے، اوندی ذات نوں سلام ہے۔ لدھوانڑے پنڈ کلیاراں دے، ہک وسدا شخص بلال اے۔ او پنجابی ادبی شاعری وچ جیہڑا اپݨی آپ مثال اے۔ باکردار تے بااخلاق سڄݨ، جیہڑا ہر توں ودھ لڄپال اے۔ اوہنوں تائیں نئیں پڑ دی ہار امدی، اوہدے سر تے پیر سیال اے۔ کہ متاں ہک دے دتیاں سنبھل ونڄاں، دھکے دو کمزور نوں دے لئے۔ ہک خود نپ لئے دوئی ڈانگ انا دی، کسے چن شاہ زور نوں دے لئے۔ نہ ویکھ مدعی دے جڑے ہوئے ہتھ، چھوٹاں ساریاں چور نوں دے لئے۔ تیرا بندہ بندہ گاہک اے رستم جایا، پراں دل کسے ہور نوں دے لئے۔ کجھ نوں لبھک بلپیاں چوں، اس غلط وپار دی بس کر۔ اوئے آئی دور ای وقت پرستی دا، بے لوث پیار دی بس کر۔ تے تیرا سنگت اچ عاقب کی کجھ کھڑیا اے، ہݨ ڳیݨ شمار دی بس کر۔ بندے ٻانہہ تے سئے کے سر کپ لیندن، انھے واہ اعتبار دی بس کر۔ کہ سپ سپ ہوندن انہاں لڑنا ہویا، مڈھ پیر سنبھال کے رکھیے۔ تے اڄ کہیں تے وسݨ مناسب نہیں، لگی اپݨی ٻال کے رکھیے۔ تے ہووے سنگت تے ارشد نیتاں دا، تہاڈا روز اگھال کے رکھیے۔ بد نسل سڄݨ توں بہتر ہے، کتا نسل دا پال کے رکھیے۔ مجبوراً ہٹنا نور پیا ہا سڄݨاں توں دھو کے۔ تے بد نسلے بھوکݨوں رہندے نئیں، او بھاویں ددھ پئے گھتیے چو کے۔ سنجے روز وڈھیندن سائیاں نوں، موئے کوئی نوں ہلکے ہو کے۔ روک لائے۔ توں تاں آکھیا ہا میں توڑ نبھیساں، دیہوں چار نبھا نئیں کیتا۔ سانوں توڑ دے مخلص سین وکھا کے کئی فرض ادا نئیں کیتا۔ تے کنڈ لائی ای سڄݨ شریکاں اے، تیں شرم حیا نئیں کیتا۔ بے لجیا اڄݨ توں جیندا وتنیں، تین غرق خدا نئیں کیتا۔ اور میرے استاد محترم دا دوہڑا ہے کہ میری گل نہ ٹک وڈے وجو وریام آ، گلاں دار کدوکے ہویو۔ دوواں پاسوں لے کے کھاوݨ دے حقدار کدوکے ہویو۔ تے میں شان نوں دس لئی لگ گا، اوئے بندے مار کدوکے ہویو۔ بیڑی کل تائیں بوڑی نے حقیاں دی، ڈیرے دار کدوکے ہویو۔ کہ بھکھے رج وی پون تاں بھکھے ہی رہندن، گل بات بدل نی ویندی۔ تے چنگے کپڑے پا کے شودیاں دی اوقات بدل نی ویندی۔ تے کلیار صاحب بیلی ٹھگیاں کرن تے دکھ لگدا ہے، کائنات بدل نی ویندی۔ پٹا سونے دا کتے دے گل اچ پائیے، اوہدی ذات بدل نی ویندی۔ میاں شہباز کلیار صاحب، بھاویں مکھݨ پئے گھتیے کتیاں نوں، تاں وی مل چوکاٹھاں باہندن۔ واہ۔ او بد نسلے سڄݨ تاں رل کے کھادا، ہکے جھٹ اچ بھل بھل جاندن۔ تے او شاہ بلال نوں بݨ سڳدے، جیہڑے سڄݨ نوں لٹ کے کھاندن۔ ہوندا راہی دا کم ای لگ ونڄݨا، کتے اکثر بھونکدے رہندن۔ کہ میتھوں وکھریاں تین کوئی جاݨدا، تیرا میں بندے بھرم بݨایا۔ گلاں سݨ کے سارے ملک دیاں تینوں وت وی نال ٹرایا۔ تے اڄ میرے کاݨ بلاں بݨ گیاں، تیتھے بخت جے تھوڑا آیا۔ توں تاں ڈھڈیں عرش لبھݨا ہی نہیں، جداں منہ دے بار وگایا۔ میاں صاحب، او چھوڑ گیا ہے جینوں زندگی دا بھائیوال بݨایا ہاسے، جیندے حکم تے بیلی ہس ہس کے گھر بار لٹایا ہاسے۔ تے بھل ہو گئی آ مسکیناں توں، انجے وقت ونجایا ہاسے۔ اسے ہتھ بلال دے کپ چھوڑن جینوں نال ٹرایا ہاسے۔ ہر دور اچ ملک کریندا آیا ہے، کیتا توں کوئی پیار اڈیٹھ نہیں۔ بندے سن وی سہہ جئے جاݨدے ہن، تیرے لگدے پار اڈیٹھ نہیں۔ تے بھکھے لگدے اکثر رل ویندن، آئی سن کوئی مار اڈیٹھ نہیں۔ ساڈے دل دی ضد اے رستم جایا، سوہݨا توں کوئی یار اڈیٹھ نہیں۔ ہائے، چل۔ ڈاکو چور تے مجرم بچ نہیں سکدے، ہووے جذبہ نیک سپاہی اچ۔ چنگی نسل دا کتا وی وڑن نہیں دیندا کسے اوپرے شے نوں واہی اچ۔ تے سانوں قاسم غربت مونجھ کر سٹیا ہے، او تیری حاتم لاپرواہی اچ۔ بندے گردے ویچ کے آٹا لیندن، توں ٹھگ سلطان دی شاہی اچ۔ میاں صاحب، میں تاں چپ کر وینا، شرم مریندن تہاڈے نال وٹائی ہوئی پگ دے۔ رکھی یاد ہمیشہ سیک ہوندے، نیڑے جداں بھویندا ہے اگ دے۔ تے ڈینہہ ڈھلدے رہندن بندیاں توں، او مہݨے یار دیوا نہیں جگ دے۔ کر ماݨ بلال نہ بختاں تے، رب نیڑے اے شاہ رگ دے۔ کہ وچوں جدݨ پھرولیا کجھ نہ نکلے، خالی دسݨ دے یار پہاڑ آئے۔ تہاڈی کانڈھا لگدی شکر کرو، پچھوں ساڈی نیت دی آڑ آئے۔ تے تسی اصل حیات دے کجھ نئیں لگدے۔ او کسے وسدے سجن دی تاڑ آئے، چلو ساڈے سٹ گھتیاں مک گئے نے، جیہڑے اندر چروکنے ساڑ آئے۔ میاں صاحب، چھٹ گئی نے چوک غریباں توں، ہن وسدی سنگت بنا لئیں۔ کسے موڑ تے چھوڑ بلال نہ جاوی، اوہدے کولوں قسم چوا لئیں۔ تے ہتھیں لا کے مہندیاں غیر دیاں، او میرے ڈھیر شریک ہسا لئیں۔ میرے سٹ گھتیاں او راضی ہوندے ای، اوہدے ہاں دا ساڑ مٹا لئیں۔ کہ محسوس نہ کر مجبوری ہائی، پچھوں بھج کے رل نہ سگے۔ مخصوص مزاج دی وجہ توں کیوں جو چال بدل نہ سگے۔ تے تیرے ہجر دے راز کٹھالیاں وچ گل گل تے ٹھل نہ سگے۔ کسے ہور ملک دے نوٹ ہاسے، تیرے ملک وچ چل نہ سگے۔ میاں صاحب، میرے صبر دی حد نہ ویکھیں، آ میرا سجن سیانا بن جا۔ میرے سنجے جیہے گھر وچ زندگی دا ہک وار پراہنا بن جا۔ تے تیتھوں جان وی میں بندہ وار چھڑیساں، میرے دل دا گاہنا بن جا۔ دیدار بلال کرا گیا کر، اکا انج نہ تھانا بن جا۔